ادبی پرچار، اوہدے منتظمین، اوہدے کارندے، اکیڈمی ادبیات پاکستان، جناب غلام محمد خان صاحب غالباً چلے گئے نیں۔ موجود سینئر لوگ۔ انہاں تمام دوستاں دا، امجد نقل صاحب، میرے چھوٹے بھرا جناب سیف علی صاحب، اور دوسرے تمام دوست جیہڑے کہ اس محفل نوں سجان دا سبب بنے، میں سب نوں مبارکباد دینا۔ ایک بہت خوبصورت، بہت اچھا فنکشن۔ میرا ایہہ ذاتی طور تے خیال سی کہ ادب دے وچ جیہڑے دو تن میجر فیلڈز جیہڑے ڈویلپ ہو رہے نیں یا موجود نیں، ڈویلپ نہیں ہو رہے، موجود نیں۔ اک تے مثنوی دی، جیہدے وچوں کچھ لوکاں نے مثنوی دا جیہڑا پیٹرن سی، اس نوں توڑ کے وی اس نوں مثنوی دی شکل رکھن دی کوشش کیتی اور طویل داستاناں لکھیاں۔ اوہ بہت اہم کم اے اور دنیا چ یونیک اے۔ دوسرا کم ساڈے کول عربی اور فارسی دی روایت نال ساڈے تک پہنچیا۔ عرب جیہڑے نیں، اوہ اس چیز نوں، اوہ بھاویں کسے وی رنگ وچ ہووے، اس نوں قصیدہ ہی کہندے نیں۔ اوہ اپنی ہر نظم نوں قصیدہ کہندے نیں۔ اوہدے وچ محبوبہ دی گفتگو جیہڑی اے، کیونکہ عرب شعراء جیہڑے نیں اپنی محبوبہ نوں جس ویلے اوہ پرومیننس دیندے نیں، اس دی خوبصورتی دا ذکر کردے نیں، اس حصے نوں کچھ لوکاں نے غزل دا لفظ دے دتا۔ اوتھوں روایت چلدی چلدی فارسی چ آ گئی، فارسی توں اردو چ آ گئی۔ ساڈا ایہہ تعلیم جیہڑا اوہ زیادہ اردو چ ہی رہیا اے۔ کنگھی پٹی چیر نی مائے، سب اوہدی جاگیر نی۔ کنگھی پٹی چیر نی مائے، سب اوہدی جاگیر، ماں دا ہے نا، ماں بولی جاگیر۔ سب اوہدی جاگیر نی مائے۔ جے نہ پھباں سوہنے نوں تے، فیر میں کاہدی ہیر نی مائے۔ جے نہ پھباں سوہنے نوں تے، فیر میں کاہدی ہیر نی مائے۔ کنگھی پٹی چیر نی مائے۔ کنگھی پٹی چیر نی مائے، سب اوہدی جاگیر نی مائے۔ جے نہ پھباں سوہنے نوں تے، فیر میں کاہدی ہیر نی مائے۔ کدی ساں کھڑیا پھل کپاہ دا، کدی ساں کھڑیا پھل کپاہ دا، ہن روڑی دی نیر نی مائے۔ کدی ساں کھڑیا پھل کپاہ دا، کدی ساں کھڑیا پھل کپاہ دا، ہن روڑی دی نیر۔ اپنا وس میں لا بیٹھی ہاں، دیکھاں ہن تقدیر نی مائے۔ اپنا وس میں لا بیٹھی ہاں، دیکھاں ہن تقدیر نی مائے۔ تے چھیڑ کوئی بچپن دی لوری، چھیڑ کوئی بچپن دی لوری، جندڑی اے دلگیر نی مائے۔ چھیڑ کوئی بچپن دی لوری، جندڑی اے دلگیر نی مائے۔ مار مکایا ویری دنیا، کتھے رہ گئے ویر نی مائے۔ مار مکایا ویری دنیا، مار مکایا ویری دنیا، کتھے رہ گئے ویر نی مائے۔ مار مکایا ویری دنیا، کتھے رہ گئے ویر نی مائے۔ خبرے کتھے رہ گیا تنہا، خبرے کتھے رہ گیا تنہا، کتے کھا گئے کھیر نی مائے۔ خبرے کتھے رہ گیا تنہا، کتے کھا گئے کھیر نی مائے۔ کنگھی پٹی چیر نی مائے۔ سب اوہدی جاگیر۔ بس ایس طرح۔ صاحب دا کوئی ٹوٹا پھوٹا کہندا رہیا۔ کیا بات ہے۔ اک نظم ہے، اگلی رات تے چاہیے، کیونکہ ساڈے فہم لوک ہو، اس واسطے میں ایہہ نظم میں کدی نہیں سنائی۔ اگلی رب دے چھڈی۔ اگلی رب دے چھڈی بھلیا، اگلی رب دے چھڈی۔ اگلی رب دے چھڈی بھلیا، اگلی رب دے چھڈی۔ ہر تکبر رب نوں سجدا، جیہڑا جگ دا داتا۔ ہر تکبر رب نوں سجدا، جیہڑا جگ دا داتا۔ اوہدا دتا پلے بنھیا، سچا رکھیا کھاتا۔ اذن اوہدے نال علماں اندر اپنی جھنڈی گڈی۔ اگلی رب دے چھڈی۔ اذن اوہدے نال علماں اندر اپنی جھنڈی گڈی۔ اگلی رب دے چھڈی۔ کناں نوں ول دل ول کیتا۔ کناں نوں ول دل ول کیتا، دل نال سنی سنائی۔ کناں نوں ول دل ول کیتا، دل نال سنی سنائی۔ دل دی منی، دل دی کیتی، سوچاں نوں اگ لائی۔ دنیا والا رولا جاتا، جیوں چھپڑ وچ ڈڈی۔ دنیا والا رولا جاتا، جیوں چھپڑ وچ ڈڈی۔ اگلی رب دے چھڈی۔ کسے دی اک نہ منی، کسے دی اک نہ منی، بس ایہہ پٹھا کارا کیتا۔ کسے دی اک نہ منی، بس ایہہ پٹھا کارا کیتا۔ سدھے راہ تے ٹردے رہن دا پورا چارہ کیتا۔ راہ وچ شوکن والے سپ دے سر تے رکھی اڈی۔ کسے دی اک نہ منی، کسے دی اک نہ منی، بس ایہہ پٹھا کارا کیتا۔ بس ایہہ پٹھا کارا کیتا۔ سدھے راہ تے ٹردے رہن دا پورا چارہ کیتا۔ راہ وچ شوکن والے سپ دے سر تے رکھی اڈی۔ اگلی رب دے چھڈی۔ لیہ نوں چھڈ کے، لیہ نوں چھڈ کے، اوہ رستہ جیہڑا لوک، اوہ رستہ جتھے لوک چلدے رہندے نیں، اوتھوں گھاہ اڈ جاندا، اوہنوں لیہ۔ لیہ نوں چھڈ کے آپ ہمیشہ اپنا راہ بنایا۔ لیہ نوں چھڈ کے آپ ہمیشہ اپنا راہ بنایا۔ اپنی تال تے رج رج نچیا، اپنا گیت ہی گایا۔ اپنے رنگ دا سوتر رنگیا، آپ چلائی کھڈی۔ لیہ نوں چھڈ کے، لیہ نوں چھڈ کے آپ ہمیشہ اپنا راہ بنایا۔ اپنی تال تے رج رج نچیا، اپنا گیت ہی گایا۔ اپنے رنگ دا سوتر رنگیا، آپ چلائی کھڈی۔ لوکی چنگا مندا بولے، آپ نوں سانبھی رکھیا۔ لوکی چنگا مندا بولے، آپ نوں سانبھی رکھیا۔ جتھے کتھے لوڑ پئی، چک زہر پیالہ چکھیا۔ جیبھ لویٹی رکھی، کوئی گل نہ کیتی وڈی۔ لوکی چنگا مندا بولے، آپ نوں سانبھی رکھیا۔ جتھے کتھے لوڑ پئی، چک زہر پیالہ چکھیا۔ جیبھ لویٹی رکھی، کوئی گل نہ کیتی وڈی۔ اگلی رب تے چھڈی۔ تے دال تے روٹی کھادی، اپنے کھوہ دا پانی پیتا۔ کیا خودداری ہے، کیا خودداری ہے۔ دال تے روٹی کھادی، اپنے کھوہ دا پانی پیتا۔ جو کجھ سریا بنیا، اوہنوں ہس کے صدقہ کیتا۔ بھونکن والے کتیاں اگے چم کے سٹی ہڈی۔ دال تے روٹی کھادی، دال تے روٹی کھادی، دال تے روٹی کھادی، اپنے کھوہ دا پانی پیتا۔ جو کجھ سریا بنیا، اوہنوں ہس کے صدقہ کیتا۔ بھونکن والے کتیاں اگے چم کے سٹی ہڈی۔ اپنی رب تے چھڈی۔ تے پگ پھبا کے بنھی۔ پگ پھبا کے بنھی، بھاویں پائے پرانے لیڑے۔ پگ پھبا کے بنھی، بھاویں پائے پرانے لیڑے، سینہ کج کے رکھیا، رکھے میل کے سارے ویڑے۔ سینہ کج کے رکھیا، رکھے میل کے سارے ویڑے، کھلا ڈلھا لاچا بنھیا، کس کے بنھی چڈی۔ پگ پھبا کے بنھی، پگ پھبا کے بنھی، بھاویں پائے پرانے لیڑے، سینہ کج کے رکھیا، رکھے میل کے سارے ویڑے، کھلا ڈلھا لاچا بنھیا، کس کے بنھی چڈی، اگلی رب تے چھڈی۔ جو کجھ پڑھیا سنیا، اس توں اپنی ذات پچھانی۔ جو کجھ پڑھیا، جو کجھ پڑھیا سنیا، اس توں اپنی ذات پچھانی۔ سن بیٹھے جد سوہنی سسی ہیر دی پیار کہانی۔ سن بیٹھے جد سوہنی سسی ہیر دی پیار کہانی، سوچیا ساڈے قصے وچ وی ہے تے سہی اک نڈی۔ جو کجھ پڑھیا سنیا، اس توں اپنی ذات پچھانی۔ جو کجھ پڑھیا سنیا، اس توں اپنی ذات پچھانی۔ سن بیٹھے جد سوہنی سسی ہیر دی پیار کہانی، سوچیا ساڈے قصے وچ وی ہے تے سہی اک نڈی، اگلی رب تے چھڈی۔ اپنے دانے پھکے لئی دھرتی نوں دب دب واہیا۔ اپنے دانے پھکے لئی دھرتی نوں دب دب واہیا۔ فصل ہوئی تے سٹیاں توں نہ پکھو مول اڈایا۔ اپنے دانے پھکے لئی، اپنے دانے پھکے لئی، اپنے دانے پھکے لئی دھرتی نوں دب دب واہیا۔ فصل ہوئی تے سٹیاں توں نہ پکھو مول اڈایا۔ پڑھ بسم اللہ، سونے ورگی ہاڑی سوہنی وڈھی۔ اپنے دانے پھکے لئی دھرتی نوں دب دب واہیا۔ فصل ہوئی تے سٹیاں توں نہ، فصل ہوئی تے سٹیاں توں نہ پکھو مول اڈایا۔ پڑھ بسم اللہ، سونے ورگی ہاڑی سوہنی وڈھی، رب تے چھڈی۔ تے جھوٹ وگاہ کے سٹیا، جھوٹ وگاہ کے سٹیا، سچ نوں لکھیا حرف آسمانی۔ جھوٹ وگاہ کے سٹیا، سچ نوں لکھیا حرف آسمانی۔ چپ دا لما روزہ رکھیا، سن کے سب دی بانی۔ چپ دا لما روزہ رکھیا، سن کے سب دی بانی۔ مٹھا مٹھا بولن سکھیا، کدے کوڑ نہ کڈھی۔ اگلی رب تے چھڈی سجن، اگلی رب تے چھڈی۔ لو سر، اک ہور نظم، اک ہور نظم سن لو۔ ایس اک پل وچ، ایہہ جیہڑا اک پل گزر رہیا، اس اک پل وچ عاشق تے معشوق پئے رلدے ہجر وصل دی ٹھل وچ۔ عاشق تے معشوق پئے رلدے ہجر وصل دی ٹھل وچ۔ عشق جہان توں لکدا پھردا اے دھپاں دی بکل وچ۔ عشق جہان توں لکدا پھردا اے دھپاں دی بکل وچ۔ حسن اڈیک اڈیک کے رکھدا اے شاماں دے کجل وچ۔ حسن اڈیک اڈیک کے رکھدا اے شاماں دے کجل وچ۔ ایس اک پل وچ بھلیا لوکا، ایس اک پل وچ۔ موہ دے پیر پڑچن سولاں، موہ دے پیر پڑچن سولاں، روپ دے گل وچ لٹے۔ موہ دے پیر پڑچن سولاں، روپ دے گل وچ گٹے، کسے نے سجن سینے لائے، کسے نے اگ وچ سٹے۔ موہ دے پیر پڑچن سولاں، روپ دے گل وچ گٹے، کسے نے سجن سینے لائے، کسے نے اگ وچ سٹے، کدھرے کوئی راہ پیا بھالے تانگھاں دے جنگل وچ۔ ایس اک پل وچ پلیا لوکا، ایس۔ کدھرے گھاہ ڈھیری ہو کے وچ قبراں دے روئے۔ کدھرے اکا ڈھیری ہو کے وچ قبراں دے رووے، رو رو کھرے تے کدھرے اکا پتھر ورگا ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ رو رو کھرے تے کدھرے اکا پتھر ورگا ہووے، پتھر ہو کے ڈھہ جائے یا مڑ ریتاں چھانے تھل وچ۔ ایس اک پل وچ پلیا۔ سک دے سارے سک نیں کچے۔ واہ واہ۔ کیا بات۔ سک دے سارے سک نیں کچے، کچے رنگ لباں دے۔ سک دے سارے سک نیں کچے، کچے رنگ لباں دے۔ جھوٹے سر تے جھوٹیاں تاناں، جھوٹے انگ لباں دے۔ اک جا سچے راگ پئے ڈبدے درداں دے دلدل وچ۔ ایس اک پل وچ پلیا لوکا۔ او دنیا والے دانے بینے ساڈے جیہے سب بولے۔ دنیا والے دانے بینے ساڈے جیہے سب بولے۔ وکھو وکھ دلیلاں ایتھے کنج بھلا کوئی بولے۔ وکھو وکھ دلیلاں ایتھے کنج بھلا کوئی بولے۔ کیہڑی گل اے سچی تنہا اکھراں دے گندل وچ۔ کیا بات ہے۔ میں جی تہانوں غزل سنانا۔ مینوں سب کجھ بولن دے۔ پولے پولے مینوں سب کجھ بولن دے۔ جو کجھ اندر بجھا اے اوہ کھولن دے۔ پولے پولے مینوں سب کجھ بولن دے، جو کجھ اندر بجھا اے اوہ کھولن دے۔ نھیرے وچ نہیں ایہنے میرے ہتھ آؤنا۔ نھیرے وچ نہیں ایہنے میرے ہتھ آؤنا، دھپ وچ تھوڑا پرچھاویں نوں تولن دے۔ نھیرے وچ نہیں ایہنے میرے ہتھ آؤنا۔ نھیرے وچ نہیں ایہنے میرے ہتھ آؤنا، دھپ وچ تھوڑا پرچھاویں نوں تولن دے۔ ایتھے کدھرے میرا سب کجھ دبیا اے۔ ایتھے کدھرے میرا سب کجھ دبیا اے، تیز ہوا اے، مینوں مٹی پھولن دے۔ ایتھے کدھرے میرا سب کجھ دبیا اے، تیز ہوا اے، مینوں مٹی پھولن دے۔ کاواں باجھوں، کاواں باجھوں سنج مسنجے، کاواں باجھوں سنج مسنج بنیرے ویکھ۔ کاواں باجھوں سنج مسنج بنیرے ویکھ، ایہہ سٹے نیں کسے دے پت نوں رولن دے۔ کاواں باجھوں سنج مسنج بنیرے ویکھ، ایہہ سٹے نیں کسے دے پت نوں رولن دے۔ ایسے آس تے اج تک نیر وہایا نہیں۔ ایسے آس تے اج تک نیر وہایا نہیں، کھل کے رونا اے، سینے لگ کے ڈھولن دے۔ ایسے آس تے اج تک نیر وہایا نہیں۔ ایسے آس تے اج تک نیر وہایا نہیں، کھل کے رونا اے، سینے لگ کے ڈھولن دے۔ اوہدے روپ دے حصے، اوہدے روپ دے حصے میرے قصے وچ۔ اوہدے روپ دے حصے میرے قصے وچ، ساویں نیں دریا وچ مشری گھولن۔ ساویں نیں دریا وچ مشری گھولن دے۔ اوہنے تے جو تکیا سی سو تکیا سی۔ اوہنے تے جو تکیا سی جو سو تکیا سی، صدقے جاواں تنہا تیرے ڈولن دے۔ اوہنے تے جو تکیا سی سو تکیا سی، صدقے جاواں تنہا تیرے ڈولن دے۔ اسیں اگوں ایہہ آہندے آں کہ صدقے جاواں تنہا تیرے بولن۔ نیر وہایا نہیں، کھل کے رونا اے، سینے لگ کے۔ اک مینوں بہت پرانا، شاماں پئیاں سورج لہندے لہن لگا۔ شاماں پئیاں سورج لہندے لہن لگا، ہن نہیں کوئی کاں بنیرے بہن لگا۔ شاماں پئیاں سورج لہندے لہن لگا، ہن نہیں کوئی کاں بنیرے بہن لگا۔ تے نسدی ہوئی دھپ دے پچھے۔ نہ نسیں۔ نسدی ہوئی دھپ دے پچھے نہ نسیں، اینا پینڈا پنڈا نہیں سہن لگا۔ نسدی ہوئی دھپ دے پچھے نہ نسیں، اینا پینڈا پنڈا نہیں سہن لگا۔ تے کنے ظالم لوکی سن جو کہندے سن، کنے ظالم لوکی سن جو کہندے سن، دنیا اتے ظالم نہیں کوئی رہن لگا۔ کنے ظالم لوکی سن جو کہندے سن، دنیا اتے ظالم نہیں کوئی رہن لگا۔ تے ساڈے لئی اوہ رات اماوس والی سی۔ کیا بات ہے۔ اماوس۔ ساڈے لئی اوہ رات اماوس والی سی، جیہڑی راتی چن چندرے نوں کہن لگا۔ ساڈے لئی اوہ رات اماوس والی سی، جیہڑی راتی چن چندرے نوں کہن لگا۔ تے ادریویں دا شوق دا چڑھدا اے دریا۔ کیا بات ہے۔ ادریویں دا شوق دا چڑھدا اے دریا، تنہا ہن تاں پلکاں نال وہن لگا۔ تنہا ہن تاں پلکاں نال وہن لگا۔ بہت اچھے۔ شاماں پئیاں سورج لہندے رہن لگا۔ کیا بات ہے۔ اللہ دی بنتی کریے، دیوے دین ایمان۔ الف اللہ دی بنتی کریے، دیوے دین ایمان، ہسدا کھڑدا مکھڑا دیوے، پکی پیڈھی جان۔ بے بندہ تے پاک پیغمبر نبیاں دا سردار۔ کیا بات ہے۔ بے بندہ تے پاک پیغمبر نبیاں دا سردار، جنھے کفر تے شرک دی کالی رات چوں کڈھیا پار۔ بہت اچھے۔ تے بھے، سنگل لیٹر، بھے بھاجڑ اس دنیا والی بن گئی دل دا روگ، جس دا دارو لبھدے لبھدے قبریں جا بہندے۔ بھے پتجھڑ دی رت نہ آوے، کنکاں کیویں ہون؟ بھے پتجھڑ دی رت نہ آوے، کنکاں کیویں ہون؟ جے ککراں نوں پچھ نہ لگن، بونداں کتھوں چون؟ بھے پتجھڑ دی رت نہ آوے، کنکاں کیویں ہون؟ جے ککراں نوں پچھ نہ لگن، بونداں کتھوں چون؟ تے بھے پھندے دی پینگھ دا جھوٹا لے گئے سچے یار۔ بھے پھندے دی پینگھ دا جھوٹا لے گئے سچے یار، ساڈے ورگے جھوٹے تکدے رہ گئے پباں بار۔ ساڈے ورگے جھوٹے تکدے رہ گئے پباں بار۔ تے بس ایہہ مطلب اک میں کیتا سی کم، ایہدے وچ میرے کول 46 شعر نیں ٹوٹل۔ فے فقیری اونج نہیں کردی، فے۔